فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا كونوا قوامين لله شهداء بالقسط ولا يجرمنكم شنآن قوم على ألا تعدلوا اعدلوا هو أقرب للتقوى واتقوا الله إن الله خبير بما تعملون صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين کدرے بھی نئی مثالاں مدنی دی شان دیاں کدرے بھی نئی مثالاں مدنی دی شان دیاں دماں وچ جگ دے پیاں دماں وچ جگ دے پیاں عربی سلطان دیاں کدرے بھی نئی مثالاں مدنی دی شان دیاں اوے مرسل جمیل آیا عادل عادل آیا حق دی دلیل آیا رحمت دانیل آیا اندھیرے کافور ہوئے دنیا تو دور ہوئے ذرے کو دور ہوئے رستے پر نور ہوئے دماں وچ جگ دے پیاں دماں وچ جگ دے پیاں او دے اعلان دیاں کدرے بھی نئی مثالاں مدنی دی شان دیاں دماں وچ جگ دے پیاں عربی سلطان دیاں کدرے بھی نئی مثالاں پیران دا پیر سونا بے شک نذیر سونا سونا بشیر سونا سب تو آخیر سونا خیر الانام مدنی اچا مقام مدنی کوثر دا جام مدنی مرشد امام مدنی دساں میں کی صفتام دساں میں کی صفتام عربی سلطان دیاں کدرے بھی نئی مثالاں مدنی دی شان دیاں رونق وچ دین ہوئی دل نو تسکین ہوئی نازل یاسین ہوئی مریم والتین ہوئی آل عمران اتری یوسف لقمان اتری سورت رحمان اتری رب دی برہان اتری سونے نے پڑھ دسیاں سونے نے پڑھ دسیاں ایتا قرآن دیاں کدرے بھی نئی مثالاں مدنی دی شان دیاں دماں وچ جگ دے پیاں عربی سلطان دیاں کدرے بھی نئی مثالاں مدنی دی شان دیاں کسرانا کمیاں رہیاں شرک دیواراں ڈھیاں بھلیاں جا رستے پیاں شکا
دم توڑ گئیاں رب دا احسان ہویا باطل بے جان ہویا پختہ ایمان ہویا نازل قرآن ہویا ہویا کندیلا روشن ہویا کندیلا روشن رب دے فرمان دیاں کدرے بھی نہیں مثالاں مدنی دی شان دیاں اور دھما وچ جگ دے پیاں عربی سلطان دیاں کدرے بھی نہیں مثالاں مدنی دی شان دیاں اور ساتھی صدیق ہووے عرشوں تصدیق ہووے ہمدم رفیق ہووے مشفق شفیق ہووے آقا مراد منگی آقا مراد منگی سونی تے خوب چنگی ملیا فاروق سنگی غیرت دی تیگ ننگی شانہ بلند ہویاں شانہ بلند ہویاں حیدر عثمان دیاں کدرے بھی نہیں مثالاں مدنی دی شان دیاں دھما وچ جگ دے پیاں عربی سلطان دیاں کدرے بھی نہیں مثالاں مدنی دی شان دیاں وہ لکھ لکھ کے نعتاں گاواں رحمت دیاں ٹھنڈیاں چھاواں صدقے قربان جاواں امت دے حق دعاواں لکھ لکھ کے نعتاں گاواں لکھ لکھ کے نعتاں گاواں رحمت دیاں ٹھنڈیاں چھاواں صدقے قربان جاواں امت دے حق دعاواں دل بر دلدار آقا حامی غم خار آقا الفت پیار آقا رحمت گلزار آقا دیواں میں کیویں مثالاں دیواں میں کیویں مثالاں او دے احسان دیاں کدرے بھی نہیں مثالاں مدنی دی شان دیاں اور دھما وچ جگ دے پیاں عربی سلطان دیاں کدرے بھی نہیں مثالاں مدنی دی شان دیاں کدرے بھی نہیں مثالاں مدنی دی شان دیاں واجب الاحترام بزرگوں اور دوستوں قابل قدر قابل صد احترام میری معززات مکرمات اسلامی روحانی پردہ نشین ماں اور بہنوں ہر قسم دی حمد و ثنا اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذات ببرکت واسطے درود و سلام آقا دو جہاں سرور کون و مکان امام الانبیاء خطیب الانبیاء آمنہ دے لال پیکر حسن و جمال ساری کائنات دے سردار میرے تیرے دل دی بہار سیدنا حضرت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے آپ دی ذات اقدس تے صاحبوں اور عزیز ساتھیوں اصلاح معاشرہ دے حوالے نال خطبات جمعۃ المبارک دے موضوعات چل رہے نے گزشتہ تو پیوستہ جمعے دے اندر میں معاشرے دی اصلاح واسطے ایک نسخہ بیان کیتا سی کہ جیڑا ہر دور دے اندر کامیاب رہا ہے اور ہر دور دے اندر اللہ والے اس نسخے تے عمل کردے رہے اس نسخے نو اپناندے رہے تے انہاں نو کامیابیاں کامرانیاں ملدیاں رہیاں اور اس نسخے نو اپنان دے نال معاشرے دی اصلاح بھی ہندی رہی معاشرہ برائیاں تو پاک ہندا رہا اور اج بھی اگر اسی اس نسخے نو اپنا لئیے ساڈا معاشرہ جڑا ہے
وہ بالکل درست ہو سکتا ہے اور امن کا گہوارہ بن سکتا ہے. اور اس نسخے تے اگر اسی اج بھی عمل کر لئیے تے اللہ دی ناراضگی تو بچ سکنے ہیں اور اے جڑے ساڈے تے عذاب مشکلات آ رہی نے انہاں تو بھی اسی بچ سکنے ہیں. اور وہ نسخہ میں کی بیان کیتا سی کہ استغفار کرنا ہے, توبہ کرنی ہے, معافیاں منگنیاں نے. جو اسی دن رات گناہ کرنے ہیں انہاں دے نتیجے دے اندر ساڈے تے سختیاں دا دور, مشکلات آ رہی نے. اسی استغفار کرن والے بن جاواں گے, معافیاں منگن والے بن جاواں گے, رب دی طرف رجوع کرن والے بن جاواں گے, ساڈا معاشرہ بالکل درست ہو جائے گا. اور اس تو اگلے جمعے یعنی پچھلے جمعے دے اندر میں معاشرے دے اصلاح واسطے ایک اہم پہلو بیان کیتا سی کہ اسی اپنے دل دے اندر جذبہ احسار پیدا کریے, ہمدردی پیدا کریے, ایک دوسرے نال محبت کریے, رشتہ داراں دے اندر, تعلق داراں دے اندر, عزیز و اقارب دے اندر اسی ہمدردی دا جذبہ پیدا کریے. جدوں ساڈے دل دے اندر ہمدردی پیدا ہو جائے گی, جذبہ احسار یعنی قربانی دا جذبہ, یعنی ایک دوسرے واسطے قربانی دین دا جذبہ پیدا ہو جائے گا, تے پھر ساڈا معاشرہ بالکل درست ہو جائے گا. یہ ساڈا معاشرہ امن دا گہوارہ بن جائے گا. اج وجہ کی ہے کہ ساڈے دل دے اندر نہ تے جذبہ احسار ہے نہ خوف خدا رہا, جدی وجہ تو اج ساڈے تے سختیاں آ رہی نے. ہمدردی دا جذبہ پیدا کیجئے تے پھر انشاءاللہ دیکھنا کیویں انقلاب ہوندا ہے اور کیویں ساڈا معاشرہ پھلاں دی بہار پیدا کرے گا. اور اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر بھی میں اصلاح معاشرہ دا ایک اہم پہلو, ایک اہم جز تواڈے سامنے بیان کرنا ہے. اور وہ اہم پہلو کی ہے کہ اسی عدل و انصاف کرنے والے بن جائیے. جدوں ساڈے اندر عدل و انصاف آ جائے گا پھر ساڈا معاشرہ بالکل درست ہو جائے گا, امن دا گہوارہ بن جائے گا. پہلیاں قوماں تے جڑے عذاب آئے, پہلیاں قوماں تباہ ہوئیاں, انہاں دے وچوں اکثر قوماں, زیادہ قوماں اس واسطے تباہ ہوئیاں کہ انہاں نے ناپ تول وچ کمی پیدا کیتی, انہاں نے رشوت کھادی, انہاں نے سود کھادے, انہاں نے یتیماں دے حق کھادے, انہاں نے عدل و انصاف نو چھوڑ دیتا تے انہاں تے عذاب آ گئے. روزے نمازاں اے اللہ دا حق ہے, اے ہر مسلمان دے اتے ضروری اور فرض ہے. لیکن اگر کتے کمی کوتاہی رہ گئی تے او غفور الرحیم ہے, او ستار غفار ہے, وہ اپنی مرضی والا ہے, چاہے تے ساریاں غلطیاں معاف کر کے انہاں نو نیکیاں دے تبدیل کر دے. لیکن میرے دوستو, میرے بزرگوں, حقوق العباد بندیاں دے حق اے ادا کرنا بھی ساڈے ہوتے فرض ہے, اور اے رب نے معاف نہیں کرنے جب تک اسی یہ حق ادا نہیں کریں گے, یا جدی حق تلفی کیتی ہے, جدے نال بے انصافی کیتی ہے, وہ دے کولوں معذرت تے معافی نہیں منگاں گے. اے کنے ہی ایسے لوگ نے جڑے یتیماں دے حق دے ہوتے ڈاکے مارتے نے, پھر کہندے نے برکت نہیں رہی, سارا ٹبر کمان والا ہے لیکن پھر بھی پوری پیندی نہیں. اج کنے ہی ایسے لوگ نے ساڈے معاشرے دے معزز لوگ جڑے بیٹیاں دے حق تے ڈاکے مارن والے, کیسے ہی کتنے ہی ایسے لوگ نے جڑے غریباں دیا زمیناں تے پلاٹاں تے قبضے کر کے معزز بننے والے. میرے دوست اور میرے بزرگوں, جس معاشرے دے وچوں انصاف اٹھ گیا, جس معاشرے دے وچوں عدل اٹھ گیا, وہ معاشرہ تباہ تے برباد ہو گیا. اج ساڈے ملک دے اندر, ساڈے معاشرے دے اندر انصاف تک دا نام ہی کوئی نہیں. عدالتاں دے اندر جھوٹیاں گواہیاں دین والے
چند ٹکیاں دی خاطر اپنا ایمان بیچتے ہیں، جھوٹیاں گواہیاں دیندے نے، سچے بندے دی ویلیو ہی کوئی نہیں، عدالتاں بھریاں نے بکاؤ گواہاں دے نال، اور یہی وجہ ہے کہ اگر ایک کسی غریب تے ظلم ہو جاتا ہے، کوئی زیادتی ہو جاتی ہے، وہ انصاف لبن واسطے عدالتاں دا رخ کرتا ہے، اپنی زمین گواہ بیندا ہے، مکان ویچ بیندا ہے، حتیٰ کہ سفر انہوں تھکا دیندے نے، لیکن تاریخ تے تاریخ پیندی ہے، اس بیچارے دی زندگی ختم ہو جاندی ہے، لیکن انہوں ساڈیاں عدالتاں وچوں انصاف نہیں لبدا۔ اتنے عذاب نہ آئے تے ہور کی ہوئے، اتنے سختیاں نہ ہون تے ہور کی آئے۔ آئیے انصاف دی عدل دی بہت زیادہ اہمیت ہے۔ اللہ دا قرآن اس بات دا حکم دے رہا ہے کہ تساں احسان کرنا ہے، نیکی کرنی ہے تے عدل انصاف کرنا ہے۔ اللہ دا قرآن اس بات دا اعلان کر رہے ہیں، ذرا توجہ دھیان اللہ دا قرآن سماعت فرمانا، اور ساڈے معاشرے دا یہ ناسور اللہ کرے ختم ہو جائے، ساڈے معاشرے دی یہ بے انصافی اور برائی ختم ہو جائے تے ساڈا معاشرہ درست ہو جائے۔ اے قتل عام کیوں ہے، چوریاں کیوں نے، ڈکیتیاں کیوں نے؟ کیونکہ بے انصافی ہے، انصاف نہیں ملتا۔ وہ دی وجہ تو یہ جڑے ڈکیٹ نے، چور نے، قاتل نے، انہاں دی حوصلہ افزائی ہوندی ہے کہ کوئی گل نہیں، پیسے دے کے چھٹ جاواں گے، فلانا جج میرا واقف ہے، فلانا وکیل میرا رشتہ دار ہے، تے میں پیسے دے کے تعلق دے طور تے میں رہا ہو جاواں گا، میں جدے تے مرضی ظلم کراں۔ لیکن میرے دوستو، میرے بزرگوں، فیصلے حق دے کرنے، انصاف دے کرنے اللہ نے دا حکم دیتا ہے۔ اللہ دا قرآن اعلان کر رہا ہے، اللہ فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد، کہہ دیو صلی اللہ علیہ وسلم، کنجوسی دا مظاہرہ نہ کریا کرو۔ اللہ دے گھر وچ آئے ہو، اگر تھوڑا جہا زبان نو حرکت دینا پہ جائے تے شرمایا نہ کرو۔ نبی پاک دا نام آئے، محبت نال پیار نال درود پاک پڑھیا کرو، سبحان اللہ دی تسبیح بیان کریا کرو۔ حضرت ابراہیم علیہ السلام نال میرے نبی دیاں ملاقاتاں ہویاں معراج دی رات، حضرت ابراہیم خلیل پیغمبر نے فرمایا، اے میرے بیٹے محمد صلی اللہ علیہ وسلم، اپنی امت نو جا کے میرا سلام دے آجے تے نالے کہہ دے آجے کہ جنت دی زمین بڑی زرخیز ہے پر ہے چٹیل میدان ہے، او دے وچ درخت تساں آپ لانے نے۔ نبی پاک نے صحابہ نو دسیا کہ جنت دی زمین بڑی زرخیز ہے، لیکن او دے وچ درخت اساں آپ لانے نے، باغ بوٹے آپ لانے نے۔ سونیا کیویں لاواں گے؟ نبی پاک نے فرمایا، جڑا بندہ ایک مرتبہ سبحان اللہ کہندا ہے، اللہ تعالیٰ اس بندے دے نام دا جنت وچ ایک درخت لا دیندا ہے، اور وہ اتنا بڑا درخت ہوئے گا، فرمایا کہ 100 سال تیز سوار گھوڑا دوڑان والا اگر اس درخت دے تھلے گھوڑا دڑاندا چلا جائے، لیکن اس درخت دے ایک ٹہنے دی چھاں ختم نہیں ہو سکتی۔ لہذا اسی ایتھے لین کی آئے ہیں، صرف تقریر سننے واسطے نہیں آئے بلکہ نیکیاں کمان واسطے آئے ہیں۔ میرا اور تہاڈا مقصد اس بیٹھن دا ہے کہ اللہ سانو نیکیاں عطا کر دے، ساڈے عملاں وچ اضافہ ہو جائے۔ لہذا جدو نبی پاک دا نام آئے، محبت نال پیار نال درود پاک پڑھنا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونے اعلان فرما دیو، فرمایا ان اللہ یامرکم بالعدل والاحسان،
فرمایا بے شک اللہ رب العزت تانوں عدل تے انصاف دا حکم دیندا ہے اور تانوں نیکی دا حکم دیندا ہے۔ حضرات اللہ دے قرآن دا دوسرا اعلان اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا کونوا قوامین للہ شہداء بالقسط ولا یجرمنکم شنآن قوم علی الا تعدلوا اعدلوا هو اقرب للتقوى واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون۔ اللہ رب العزت فرماندے نے اے ایمان والے ہو تسی اللہ دے حکم دے نال للہیت دے نال حق تے قائم ہو جاؤ، حق دے اتے پکے ہو جاؤ، پختہ ہو جاؤ۔ دنیا دی دولت، دنیا دے ٹکے، دنیا دا پیسہ تانوں حق تو دور نہ کر دے۔ تسی اللہ دی نصرت دے نال، اللہ دے حکم دے نال حق تے ڈٹ جاؤ، حق تے پکے ہو جاؤ۔ اللہ پھر کی کرنا ہے؟ اللہ فرماندے نے کہ تسی انصاف دے نال گواہی دین والے بن جاؤ۔ تساں گواہی دین واسطے جانا ہے۔ ہن ایک پاسے تہاڈا رشتہ دار ہے، تہاڈا برادری والا ہے، تعلق والا ہے، دوسرے پاسے وہ بندہ ہے جنہوں تسی جان دے کوئی نہیں۔ ہن ایتھے فیصلہ کرنا ہے، گواہی دینی ہے تے حق دی دینی ہے، اللہ تو ڈر کے گواہی دینی ہے۔ اے نہ سوچی یار ایک پاسے میرا رشتہ دار ہے، میرا برادری والا، میرا کزن میرا رشتہ دار ہے، میں ہن اے دے خلاف گواہی کیویں دواں؟ معاشرے دے اندر اے میرے خلاف ہو جان گے۔ اے نہیں دل چ خیال پیدا کرنا، بلکہ للہیت دے نال اللہ تو ڈر کے گواہی سچ تے حق دی دینی ہے۔ اے قرآن کہہ رہا ہے، اللہ دے قرآن دا فیصلہ ہے۔ اللہ فرماندے نے تساں حق تے سچی گواہی دینی ہے، بھاویں تہاڈا اگے رشتہ دار ہی کیوں نہ ہوئے۔ اگے اللہ ذوالجلال فرماندے نے کہ کسے قوم دی دشمنی، یعنی ڈرنا بھی کسے تو نہیں، کسے قوم دی دشمنی تانوں بے انصافی تے آمادہ نہ کرے۔ یہ نہیں کہنا میں سچ دی گواہی دواں گا تے مینوں قتل کر دیتا جائے گا، مرنا تے پھر بھی ایک دن ہے ہی ہے، کیوں نہ حق تے سچ دا ساتھ دیندیاں مر جائے تے تیرا نام شہیداں وچ لکھیا جائے۔ اللہ فرماندے نے کسے قوم دی دشمنی، کسے دا ڈر تینوں بے انصافی تے آمادہ نہ کر دے۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے انصاف کرن والے بن جاؤ، تے جڑا بندہ انصاف کردا ہے اللہ ذوالجلال اونوں تقوی والا بنا دیندا ہے، یعنی اللہ اونوں پرہیزگاری دے قریب کر دیندا ہے۔ دیکھ لو ایتھے نمازاں دی گل نہیں ہو رہی، قرآن پڑھن دی گل نہیں ہو رہی، ایتھے حج دی گل نہیں ہو رہی، زکاتاں دی گل نہیں ہو رہی، میرے دوستو بہتیاں نفلاں دی گل نہیں ہو رہی، ایتھے صدقہ و خیرات دی گل نہیں ہو رہی۔ اللہ فرماندے نے جڑا بندہ حق تے سچ دا ساتھ دیندا ہے، جڑا انصاف دی گواہی دیندا ہے، انصاف دا فیصلہ کر دیندا ہے، اللہ ذوالجلال اس بندے نو متقی تے پرہیزگار بنا دیندے۔ میرے دوست اور میرے بزرگوں، اسی سمجھنے ہاں کہ انصاف کرنا صرف حکام بالا دا کام ہے، عدالتوں میں بیٹھے ہوئے ججاں دا کام ہے، چیف جسٹس دا کام ہے انصاف کرنا۔ میرے دوستو میرے بزرگوں، اللہ نے جنہ تیرے تے وزن پایا ہے، اللہ نے جننے کنبے قبیلے دا جننے لوگاں دا تینوں اللہ نے سربراہ بنایا ہے، تو انہاں وچ انصاف کرنا ہے۔ اگر کوئی ملک دا حکمران ہے وہ اپنے ملک دے وچ انصاف کرے، عدل کرے۔ اگر کوئی سٹی دا ناظم ہے، تحصیل ناظم ہے، ضلع ناظم ہے، انہوں چاہیے اپنے ضلع وچ اپنی تحصیل وچ انصاف کرے، کسی دا منہ منازع نہ ویکھے، کسی دی دولت نہ ویکھے، بڑی گاڑی تے بڑا بنگلہ نہ دیکھے، بلکہ اللہ تو ڈر کے فیصلہ حق سچ دا کرے۔ اور اگر تو کسی پنڈ دا نمبردار ہے، تیرے کو پریا پچایت آؤندی رہندی ہے، لوگ تینوں منصف بناندے نے، لوگ تینوں سالس بناندے نے، لوگ تینوں سچا سمجھ کے تیرے کو فیصلے کراندے نے، ڈنڈی نہ ماریا کر۔ اگر دو بندے بھی تیرے کو کوئی مقدمہ لے کے آندے نے، کوئی فیصلہ لے کے آندے نے،
उन्हां दे दरमियान भी हक सच दा फैसला करी। दोवां दियां गल्लां बातां सुन के हक सच दे फैसले करना। अगर तू घर दा सरबराह है तो अपने घर दे जियां दे विच इंसाफ कर। बेटा है बेटी है उन्हां विच इंसाफ करना है। ये नहीं कि बेटियां नूं तरह तरह के लिबास, बेटियां वास्ते तरह तरह के फल फ्रूट, बेटियां वास्ते आला तो आला बंगले गाड़ियां प्लाट, ते बेटियां नूं उन्हां दा हक देंदा ही नहीं। ये भी नहीं करना कि बेटे नाल बहुता प्यार ते बेटी नाल नफरत अदावत, इंज दा काम ही नहीं करना। इंसाफ करना अपने रिश्तेदारां दे अंदर। अगर दो बीवियां ने दो इंसाफ करना है। नबी पाक ने फरमाया कल क़यामत का दिन होगा, एक बंदा अल्लाह के दरबार च आएगा, ओदे जिस्म दे एक हिस्से नूं फालज पिया होएगा, यानी अद्धा हिस्सा ओदा सही होएगा, अद्धा फालज ज़दा होएगा। पूछा जाएगा एक किहड़ा बंदा है? फरमाया कि वह बंदा है जिहदियां दो बीवियां सी, इंसाफ नहीं सी करदा, बेइंसाफी करदा सी, हक तलफी करदा सी। इस वास्ते अल्लाह दा कुरान कह रहा है कि हक सच दे फैसले करने ने। जिहड़ा हक सच दे फैसले करेगा, गवाही देगा, अल्लाह उन्होंने तकवे परहेजगारी दे करीब कर लवेगा। ते अल्लाह जुल जलाल वल इकराम आखिर ते फरमांदे ने वत्तकुल्लाह, अल्लाह दे कोलों डरन वाले बन जाओ। केड़ा अल्लाह? इन्नल्लाह खबीरुम बिमा तामलून, जेड़ा तुहाडे सारे अमलों तो वाकिफ है। ये ना समझिया जे अल्लाह नू खबर ही कोई नहीं, बल्कि अल्लाह हर चीज तो बाखबर है। आइए गौर करते जाना, मेरे प्यारे पैगंबर ने इंसाफ का हुक्म दिता है। अपने बेटे बेटियां दे अंदर मुहब्बत वंडन दे अंदर भी इंसाफ करना है, हक तलफी नहीं करनी। गौर करते जाना, मेरे और तुहाडे पाक पैगंबर सलातो वसलाम मदीने दी मस्जिद नबी दे अंदर तशरीफ फरमा ने। एक बंदा कोई मसले मसाइल पुछण वास्ते आमिना दे लाल दे कोल आके बैठ जांदा है ते जग्गां दे पीर दे कोलों तलीम हासिल करदा है, मसले मसाइल पुछदा है। मेरे प्यारे पैगंबर इस्लाम दे सामने बैठा है ते इहदे बैठिया बैठिया इहदा एक बेटा नन्ना मुन्ना बच्चा आ जांदा है। ये दौड़ के उठदा है ते अपने बेटे नूं अपने सीने नाल ला लैंदा है ते अपने बेटे दी पेशानी ते बोसे देंदा है, मुहब्बत करदा है, प्यार करदा है ते अपने बेटे नूं अपनी सज्जी रान दे उत्ते बैठा लैंदा है, अपने गोडे दे उत्ते बैठा के मुहब्बत प्यार करदा है, ओदे वालां दे अंदर उंगलियां फेरदा है। हजरत ज़ीवकार मेरे पाक पैगंबर इस्लाम ने बाप दा बेटे नाल प्यार वेखिया, नबी पाक दियां अखां नम हो जांदियां ने, मेरे प्यारे पैगंबर दियां अखां गिलियां हो जांदियां ने। हजरत ज़ीवकार मेरे पाक पैगंबर इस्लाम नू अल्लाह जुल जलाल ने तीन बेटे अता कीते ते तीनों ही बचपन दे अंदर अल्लाह रब्बुल आलमीन ने अपने कोल बुला लए। हजरत ज़ीवकार जदों बंदा इंज दे मनाजर वेंदा है ते बंदे नू अपनियां महरूमियां याद आ जांदियां ने। मेरे प्यारे पैगंबर इस्लाम ने जदों बाप बेटे दा प्यार वेखिया, मेरे नबी दियां अखां भी नम हो जांदियां ने। हजरत ज़ीवकार फितरती बात है, इंसान दी फितरत दे अंदर शामिल है। हजरत ज़ीवकार मैं दसना की चाहना, थोड़ी जी देर गुजरदी है ते इस बंदे दी एक छोटी जी बेटी भी इधर नू आ जांदी है। बाप नू लभदियां मस्जिद दे अंदर अपने बाप दे कोल आ जांदी है। हुण इन्हें कीता कि इन्हें उठ के अपनी बेटी नू अपने सीने नाल भी कोई नहीं लाया, अपनी बेटी दी पेशानी ते बोसे भी कोई नहीं दिते, अपनी बेटी नू अपनी गोद विच भी कोई नहीं बैठाया। बेटी आउंदी है ते इन्हें इस नुमानी धी बेटी नू इंज करके पांव फड़े आए ते इंज पिछा बैठा दिता है। मेरे दोस्तों, मेरे बुजुर्गों, ये मंजर मेरे नबी ने वेखे आए ते मेरे पाक पैगंबर इस्लातो वसलाम गुस्से दे अंदर आ जाते ने। मेरे आका फरमाते ने ओ बेलिया इंसाफ नहीं हो कीता, ये भी बेइंसाफी है।
یہ نہ سمجھی کہ کوئی گل نہیں. دیکھ لو میرے نبی نے فرمایا تو انصاف نہیں کیتا، عدل نہیں کیتا. بیٹا آیا تے اتنا پیار، بیٹی آئی ہے تے انج کر کے نفرت نہ سیر تے بٹھا دیتا ہی. نبی پاک علیہ السلام فرماندے نے اے میرے صحابی تو انہاں دوواں دے درمیان انصاف نہیں کیتا، یعنی یہ بھی بے انصافی ہے. اسی طرح میرے پاک پیغمبر اسلام دے کول ایک بندہ آیا، کہنے لگا سونیا میں اپنے ایک پتر نو ایک پلاٹ دے دیتا ہے، او دے نام لا دیتا ہے، تے میری بیوی آندی ہے نبی پاک نو یہ دے اوتے گواہ بنا کے لے آ. سونیا میں تانوں گواہ بنان واسطے آیا، سونیا گواہ بن جاؤ کہ میں اپنے فلاں پتر نو اپنا فلاں پلاٹ دے دیتا ہے. تے آمنہ دے لال اے نہیں کہہ دیتا کہ میں گواہی دینا، نبی پاک نے تحقیق کی تھی. آپ فرماندے نے دس تیرے ہور بھی بیٹے ہیں نے کہ نہیں، تیریاں ہور بھی بیٹیاں ہیں نے کہ نہیں. کہندا سونیا میری ہور بھی اولاد ہے وے، پر سونیا اے میرا بیٹا سب تو زیادہ فرما بردار ہے، تے سونیا اس واسطے میں اینو یہ پلاٹ دے دیتا ہے. میرے آقا فرماندے نے ایک تے حق تلفی کرنا ہے، ایک تے بے انصافیاں کرنا ہے، تے دوسرا انہاں بے انصافیاں تے مینوں گواہ بنان واسطے آ گئے ہیں. فرمایا سارے نو پلاٹ دے، سارے نو برابر دا حق تے تحفہ دے. یہ بھی بے انصافی ہے کہ فلاں پتر میرا او جناب میرا فرما بردار ہے، انہوں بہتیاں دکاناں تے بہتی زمین دینی ہے، اور دوسرا میرا نافرمان ہے، انہوں میں آگ کر دیتا، انہوں میں کچھ نہیں دینا. جنہیں تیریاں نافرمانیاں کیتیاں انہوں سزا تو نہیں دینی، انہوں سزا رب نے دینی ہے، اور جڑی سزا تو دینی ہے یہ دے تمہیں کئی گنا زیادہ رب انہوں سزا دوے گا. تے جڑا تیرا فرما بردار ہے انہوں اجر تو نہیں دینا، تو دے سکتا ہی نہیں، انہوں انعام تو نہیں دینا، بلکہ انہوں انعام انہوں اجر عرشہ والے رب نے دینا ہے. جو تو دے رہا ہے اے دے تمہیں اللہ ذوالجلال کئی ہزار گنا زیادہ انہوں عطا کرے گا. یعنی اولاد فرما بردار نہ فرمان ہوئے انہاں دی حق تلفی نہیں کرنی، بلکہ حق برابر دے تقسیم کرنے نے. آئیے ذرا غور کر دے جانا، میرے پاک پیغمبر نے انصاف دا عدل دا حکم دیتا ہے، اور انصاف دے وچ تے عدل دے وچ بھی فرق ہے. انصاف تے عدل یہ دو لفظ نے، دونوں معنی الگ الگ نے. انصاف دا مطلب ہے برابر چیز تقسیم کرنا، تے عدل دا مطلب ہے کہ اگر کسی نو زیادہ ضرورت ہے باہمی مشورے دے نال، اگر کوئی بندہ زیادہ غریب ہے تے انہوں تسی زیادہ دے سکتے ہو، لیکن باہمی مشورے دے نال. عدل و انصاف دا اس قدر اللہ دے پاک پیغمبر نے حکم دیتا. تے جڑا بندہ اپنے گھر دے اندر، اپنے پنڈ دے اندر، اپنے معاشرے دے اندر عدل و انصاف کردا ہے انہوں مقام کی ملے گا. آمنہ دے لال فرماندے نے ان المقسطین عند اللہ علی منابر من نور عن یمین الرحمن. آقا فرماندے نے جڑا انصاف کرن والا ہے، جڑا عدل کرن والا ہے، حق سچ دے فیصلے کرن والا ہے، وہ کل قیامت دا دن ہوئے گا، اللہ دے دربار چاہے گا، تے اللہ اپنے عرش معلا دے اتے بیٹھا ہوئے گا، اللہ اپنی کرسی دے اتے بیٹھا ہوئے گا، تے اللہ اپنے عرش دے دائیں پاسے یعنی سجے پاسے جس ممبر دے اتے اللہ ذوالجلال بیٹھے ہونگے، حضرات جس کرسی دے اتے اللہ بیٹھے ہونگے، او دے دائیں جانب اللہ نور دے ممبر بنائے گا. انہا نور دے ممبران دے اتے اللہ حق تے سچ دے فیصلے کرن والیاں نو بٹھا دوے گا. تھوڑا جہا بھی مسئلہ ہوئے، چاہے 1 روپے دا ہی معاملہ ہوئے، لیکن او دے وچ بھی ڈنڈی نہیں مارنی، حق سچ دا فیصلہ کرنا، انصاف کرنا ہے، اپنا ترازو درست رکھنا ہے. ترازو دے اندر بے ایمانی تے ڈنڈی نہیں مارنی. پہلیاں قوماں گھٹ ناپ تول دی وجہ تو تباہ ہوئیاں، بے انصافی دی وجہ تو تباہ ہوئیاں، رشوت خوری دی وجہ تو تباہ ہوئیاں، سود خان دی وجہ تو تباہ ہوئیاں.
اج کیڑا گناہ ہے کیڑا عیب ہے جڑا ساڈے معاشرے اندر پایا نہیں جاندا۔ حضرات عزیز وقار ذرا غور کر دے جانا، اے جڑے منہ ملازہ رکھ کے فیصلے کردے نے انہاں واسطے درس عبرت۔ نبی پاک علیہ السلام آپ دا دور رسالت دور نبوی ہے تے نبی پاک علیہ السلام دے دور نبوی دے اندر ایک فاطمہ نامی عورت قریش قبیلے دی بڑے اچے خاندان دی عورت ہے، بڑے معذب اور معزز خاندان دی عورت فاطمہ ہے۔ انہیں چوری کر لئی ہے تے چوری بھی کوئی بڑی بڑی مجھ گاں چوری نہیں کیتی، بلکہ میرے دوستوں ایک چادر چوری کیتی، ایک چادر چوری کر لئی ہے۔ حضرات عزیز وقار ذرا غور کر دے جانا، انہیں ایک چادر چوری کیتی، معاملہ نبی پاک تک پہنچیا، میرے نبی نے حق سچ دا فیصلہ کر دیا ہویا، آقا فرماندے نے ادا ہاتھ کٹ دیتا جائے تاکہ آئندہ تو معاشرے دے اندر کوئی چوری دی جرت نہ کر سکے۔ اگر ایک قانون میرے تیرے ملک دے اندر آ جائے، آج لوگ سمجھنے ظلم زیادتی ہے، لیکن اگر کسی بندے دی چوری ہو جائے نا بہت بڑی، ادو یہ کہندا ہے کہ واقعی یہ قانون ہونا چاہیے۔ اگر ایک قانون ساڈے ملک دے اندر معاشرے اندر آ جائے، اللہ دی قسم ملک امن دا گہوارہ بن جائے، چوریاں ختم ہو جان۔ چوراں نو پتہ ہے جڑے پیسے لٹے نے ادھے بھی دے دیتے نا انصاف کرنے والے نے انہیں وک جانا ہے، اسی باہر آ جانا، پھر چوریاں کران گے، ڈکیٹیاں ماران گے، ایدی وجہ تو حالات خراب ہوندے نے۔ نبی پاک علیہ السلام نے فیصلہ کر دیتا ہے کہ ادا ہاتھ کٹ دیتا جائے۔ ایک گلاں پہنچ دیاں خاندان والیاں تک پہنچ جاندیاں نے، اے سارے کٹے ہو کے کہن لگے اگر ساڈے خاندان دی ایک عورت دا ہاتھ کٹ دیتا گیا، اگر دا بازو اتار دیتا گیا، ساڈی عزت خاک وچ مل جائے گی، ساڈی معاشرے دے اندر ایک ٹکے دی عزت نہیں رہنی۔ لوکاں نے کہنا اتنا معزز خاندان ہے، اتنا امیر خاندان ہے تے پھر بھی انہاں دیاں عورتاں چوریاں کردیاں پھڑیاں گئیاں۔ انہاں نے اپنی انا دا مسئلہ بنایا، کہن لگے کسے طریقے دے نال نبی پاک علیہ السلام نو اس فیصلے تو روکیا جائے، اگر ساڈے خاندان دی عورت دا ہاتھ کٹ دیتا گیا ساڈی عزت خاک وچ مل جائے گی۔ ہن اے لبنا شروع کردے نے تے آندے کی نے، کہن لگے ویکھیے تے صحیح کہ نبی پاک علیہ السلام دے کول ساڈی سفارش کیڑا لے کے جاندا ہے۔ لب دیاں انہاں دیاں نظراں میرے نبی دے منہ بولے بیٹے حضرت زید دے بیٹے حضرت اسامہ بن زید تے پہ جاندیاں نے۔ حضرت زید نو نبی پاک نے منہ بولیا بیٹا قرار دیتا کہ اے میرا بیٹا ہے، ادا میں باپ ہاں، تے انہاں دا بیٹا حضرت اسامہ بن زید نو انہاں نے آ کے لبیا، کہن لگے اسامہ بن زید نبی پاک تے نال بڑیاں محبتاں کر دینے، تیرے نال بڑا پیار کر دینے، لہذا تو ساڈی سفارش لے کے جا، تو ساڈی سفارش کرے گا تے ساڈا کم بن جائے گا، او دے بدلے اسی پیسہ دین واسطے تیار ہاں، اسی زمین بھی نام لان واسطے تیار ہاں، لیکن اس فیصلے دے اوتے غور و فکر کیتا جائے تے اس فیصلے نو واپس لے آ جائے، اس فیصلے نو واپس لے کے تے کوئی ہور معاملہ ساڈے نال طے کر لیا جائے۔ حضرت اسامہ بن زید نبی پاک دا منہ بولیا پوتا، اے نبی پاک دے کول آیا، آمنہ دے لال نو آ کے کہندا ہے سونیا میں بنو قریش خاندان دی عورت فاطمہ دی سفارش لے کے آیا، سونیا او دی سفارش کرن واسطے آیا، او دا حق نہ کٹو، او دے بدلے پیسہ دین واسطے تیار، زمین دین واسطے تیار نے۔ حضرات میرے پاک پیغمبر دیاں اکھاں غصے نال سرخ ہو جاندیاں نے، اے ٹکے ٹکے دے اوتے مرن والے ہو، ٹکے ٹکے دے اوتے اپنا ایمان بیچن والے ہو اور فیصلے نو بدلن والے ہو، دیکھو نبی پاک دی سیرت کی ہے۔ میرے نبی دیاں اکھاں سرخ ہو جاندیاں نے غصے دے نال، تے میرے آقا فرماندے نے اوے میرے بیٹے اوے میرے پوتے اسامہ بن زید، او تو بے انصافیاں دے اوتے مینوں مادہ کرن واسطے آیا۔ آقا فرماندے نے پہلیاں قوماں تباہی اس واسطے ہوئیاں
کہ اس معاشرے دے اندر اگر کوئی غریب چوری کردا تے انہوں سزا ملدی، اگر کوئی امیر چوری کردا تے انہوں اس واسطے چھڑ دیتا جاندا کہ بڑا مالدار، بڑا پیسے والا، بڑا معزز گھرانے نال تعلق کے، اس واسطے انہوں چھڑ دیتا جاندا، معاف کر دیتا جاندا۔ آپ فرماندے نے میں اللہ دیاں حداں نوں پور نہیں کر سکدا، میں اللہ دیاں حداں نوں توڑ نہیں سکدا، اللہ نے حداں مقرر کیتیاں نے۔ اور آپ نے تاریخی الفاظ کہے لوگوں سنو، آج کوئی گدی نشی چوری کرے، گدی نشی گناہ کرے تے آندے نے کوئی گل نہیں گدی نشی ہے، بڑا چوری کرے تے کوئی گل نہیں، کوئی ملازم کوئی تیرے پٹھے پان والا گناہ کرے تے سزا دینا ہے، لیکن اگر کوئی بڑا امیر زیادہ چوری کرے تو انہوں چھڑ دینا ہے۔ نبی پاک علیہ السلام دے الفاظ سنو، آمینہ دے لال علیہ السلام فرماندے نے اے میرے صحابی، اے میرے پوتے، اے میرے بیٹے اسامہ بن زید اور آن والے قریش دے خاندان والے ہو سن لو، اے تے بنو قریش خاندان دی عورت فاطمہ ہے، مینو اللہ دی قسم ہے، میں اللہ ذوالجلال دی قسم اٹھا کے آنا اگر میری بیٹی فاطمہ بنت محمد بھی چوری کر دی تے میں او دا بھی ہاتھ کٹن تو دریغ نہ کردا۔ حالانکہ نبی دی بیٹی چوری کر سکتی نہیں کر سکتی، لیکن نبی پاک نے ایک ضابطہ بیان کر دیتا، ایک اصول بیان کر دیتا کہ چوری بڑا کرے یا چھوٹا کرے، جڑا اللہ نے قانون بنا دیتا ہے وہ قانون اس تے لاگو کر دیتا جائے۔ آئیے ذرا غور کرتے جانا، حق تے سچ دے فیصلے کرن والے بن جاؤ، کیونکہ اللہ دا قرآن کہہ رہا ان اللہ یامرکم بالعدل والإحسان، بے شک اللہ ذوالجلال انصاف کرن دا حکم دیندا ہے تے نیکی کرن دا حکم دیندا ہے۔ آئیے ذرا غور کرتے جانا، جڑا بندہ حق تے سچ دے فیصلے کردا ہے، نبی پاک نے فرمایا قیامت دا دن ہوئے گا 7 قسم دے لوگاں نو اللہ اپنے عرش دا سایہ عطا کرے گا۔ آج جڑا سورج چمک رہا ہے نا تقریباً 9 کروڑ میل بلندی تے چمک رہا ہے، لیکن قیامت دے دن اے بالکل ساڑھے سر دے اتے آ جائے گا اور زمین چٹیل میدان تانبے دی ہوئے گی۔ اس دن کوئی سایہ نہیں ہوئے گا، نہ کسی درخت دا، نہ کسی مکان دا، نہ کسی دکان دا، کوئی سائبان ہوئے گا ہی نہیں، صرف اللہ دے عرش دا سایہ ہوئے گا۔ اب بدل بھی ختم ہو جان گے، سارے آسمان بھی ختم ہو جان گے، لیکن اللہ دا عرش باقی رہے گا۔ اللہ دے عرش دے سائے تلے اللہ 7 قسم دے لوگاں نو بٹھائے گا۔ انہاں دے وچوں ایک او بندہ جنہوں اللہ نے حکمرانی دیتی، انہیں انصاف کیتا، عدل دے فیصلے کیتے، یعنی وہ حکمران بنیا، سربراہ بنیا، پاویں اپنے گھر دا ہی بنیا، پنڈ دا بنیا، تحصیل دا بنیا، ضلع دا بنیا، ملک دا بنیا، لیکن انہیں حق سچ دے فیصلے کیتے، ہمیشہ حق نال فیصلے کردا رہا۔ فرمایا اللہ ذوالجلال اس حکمران نو بھی اپنے عرش دا سایہ عطا فرما دے گا۔ میرے دوستو، میرے بزرگو، اگر اللہ دے عرش دا سایہ لبنا چاہتے ہو، انصاف کرنے والے بن جاؤ، سچیاں گواہیاں دین والے بن جاؤ۔ آئیے ذرا غور کر دے جانا، نبی پاک علیہ السلام دا دور نبوی ہے، ایک مسلمان تے ایک یہودی دا جھگڑا ہو جاندا ہے۔ جھگڑا ہو گیا کسے گل تے مسلمان دا تے یہودی دا، فیصلہ مقدمہ لے کے نبی پاک دے کول آئے نے، میرے آقا نے دوواں دیاں گلاں سنیاں نے، اے نہیں آکھیا مسلمان دی گل سنا تے یہودی دی گل سنن تو بغیر ہی فیصلہ کر دواں، بلکہ نہیں، میرے نبی نے دوواں دیاں گلاں سنیاں نے۔ حضرات میرے پاک پیغمبر اسلام نے جو گلاں سن لیاں نا، میرے آقا نے فیصلہ یہودی دے حق وچ کر دیتا، اے نہیں آکھیا کہ اے ساڈا مسلمان پائی ہے، اے دے خلاف فیصلہ نہیں دینا وگرنہ اسی بدنام ہو جاواں گے۔ لوگ کی کہن گے اپنے مسلماناں نو ہی نہیں بخش دے، اپنے مسلماناں دے خلاف ہی فیصلہ
फैसले देंदे ने। मेरे नबी ने दुनिया दी परवाह नहीं कीती, मुआशरे दी परवाह कीते बगैर फैसला हक ते सच दा करदियां होया फैसला यहूदी दे हक विच कर दिता है। जदों फैसला करा के बाहर निकले, ये नाम ने हाद मुसलमान कहन लगा मैनू ये फैसला मंजूर ही नहीं, वो बंदा तबाह ते बर्बाद हो गया जिन्हों मेरे नबी दा फैसला मंजूर नहीं। ये कहन लगा मैनू फैसला मंजूर नहीं, मैं हजरत उमर दे कोल जाना है फैसला करान वास्ते। यहूदी कहन लगा चल मैं हजरत उमर दे कोल जान वास्ते भी तैयार हाँ, चलो मुकदमा लैके चले जाने आ। हजरत मुकदमा हजरत उमर बिन खताब दे कोल आ जाता है। हजरत उमर बाहर निकले ने, हजरत उमर नो सारा वाकया सुनाया जाता है। हजरत उमर मुंह खोलन लगते ने फैसला करन लगे ते यहूदी बोल के आंदा है उमर फैसला करन तो पहला मेरी गल सुन लै। पहले ये मुकदमा नबी पाक दी अदालत विच गया सी ते नबी पाक ने मेरे हक विच फैसला कीता ही। हजरात जदों हजरत उमर ने गल सुनी कहन लगे तुसी इत्थे खलोवो, मैं हुणे आके फैसला करना। घर जांदे ने तलवार नियाम तो बाहर कढदे ने ते आउंदियां ही बगैर कोई गल कीतियां इस नाम ने हाद मुसलमान दा सारे दे तन तो जुदा कर दिता है। ते आंदे ने जेड़ा मेरे नबी दा फैसला नहीं मनदा ओदा फैसला उमर दी तलवार ही कर सकदी है। हजरात मदीने अंदर रौला पै गया, मुसलमान ते अपने मुसलमानां नूं ही कतल कीती जा रहे ने। चलदियां चलदियां अफवाहां मेरे प्यारे पैगंबर तक पहुंच जांदियां ने। मेरे आका ने हजरत उमर नूं कोल बुलाया। आका फरमांदे ने क्या तू इस मुसलमान नूं कतल कीता है? हजरत उमर फरमांदे ने सोनिया मैं कतल कीता है ते इस वास्ते कतल कीता है कि सोनिया उन्होंने तुहाडी गवाही नहीं मन्नी, तुहाडा फैसला नहीं मन्निया। हजरत उमर दियां गल्लां मेरे आका जे सुनदे ही पे ने। आसमान तो नबी पाक दे उत्ते वही आ जांदी है। अल्लाह फरमांदे ने सोनिया जो उमर ने कीता है वो बिल्कुल ठीक कीता है। ते इस दिन तो बाद हजरत उमर दा नाम हजरत उमर फारूक पै जाता है। पहले उमर बिन खताब सी, अज तो बाद फरूके आजम बन जाते ने। फरूक का मतलब है हक और सच विच फर्क करने वाला। हजरत उमर ने हक सच विच फर्क किया, हक ते बातिल विच फर्क किया ते हजरत उमर नू फरूके आजम का लकब मिल गया। यानी हर दौर के अंदर अल्लाह वालिया ने हक सच के फैसले किए। सैयदना हजरत दाऊद अलैहिस्सलाम बड़े अल्लाह दे प्यारे पैगंबर ने, बड़े अल्लाह दे बरगुजीदा नबी ने। हवावां जन हजरत दाऊद दे ताबे और हजरत दाऊद की आवाज़ इन्नी प्यारी ते इन्नी मिठी। अज भी अगर कोई बंदा सोहनी आवाज़ नाल कुरान पढ़े, किरात करे ना, नात पढ़े, नज़म पढ़े, लोग आंदे ने अल्लाह ने इनू लहने दाऊदी अता कीती है। यानी हजरत दाऊद अलैहिस्सलाम दी जुबान अता कीती है। इन्नी मिठी आवाज़ कुरान तलावत करते, अल्लाह का जिक्र करते कि आसमान दे उत्ते परिंदे उड़दे रुक जाते। इन्नी मिठी आवाज़ कुरान तलावत करते और इन्नी मिठी आवाज़ अल्लाह का जिक्र करते। हजरत दाऊद अलैहिस्सलाम दे कोल एक मुकदमा आया। बाज़ दफा मुकदमे ऐसे होंदे ने कि बंदे दी समझ में नहीं आता कि मैं फैसला करा ते की करा। ये फहमो फरासत भी अल्लाह किसे किसे बंदे नूं अता करदा है फैसले करन दी। हर बंदा फैसले नहीं कर सकता, हर बंदा मुनसफ नहीं बन सकता। हजरत सुलेमान दे कोल मुकदमा की आया। दो औरतां ने, दोवां दे कोल चंद महीनियां दे बच्चे बेटे ने। ये एक जंगल अबूल कर रही ने ते जंगल दे अंदर एक जगह ते पड़ाव कीता। एक औरत दा बच्चा बेड़िया खा जाता है। हुण जिस औरत दा बच्चा बेड़िए ने खा लिया, उस औरत ने दूसरी औरत दे बच्चे नूं उठा लिया ते कहन लगी है बेटा मेरा है, तेरे बेटे नूं बेड़िया खा गया है। यानी झूठ बोलिया और चरबलसानी ऐसी इस्तेमाल की, इन्नी जुबान इस्तेमाल की, इन्ना बोली
کہ دوسری عورت جیڑی ہے وہ کہن لگی چل اگر تو نہیں مانتی تے ہے مقدمہ حضرت داؤد علیہ السلام دے کول لے جانے آ۔ حضرت ذیوقار مقدمہ حضرت داؤد علیہ السلام دے کول آیا۔ حضرت داؤد علیہ السلام نے دوواں دیاں گلاں سنیاں، لیکن جیڑی عورت جھوٹی سی انہیں اپنی چرب لسانی دے نال انہیں اپنی زبان دی تیزی نال اتنے بڑے بڑے جھوٹ بولے کہ حضرت داؤد علیہ السلام نے بھی فیصلہ ادھے حق وچ کر دیتا ہے۔ وہ جڑی سچی عورت ہے وہ بیچاری نا انصافی دا فیصلہ لے کے روندی ہوئی باہر نکل دی ہے، تے دوسری جڑی ہے وہ جھوٹ بول کے فیصلہ اپنے حق وچ کرا کے ہس دی ہوئی عدالت تو باہر جا رہی ہے۔ اجے عدالت تو باہر نکلی ہے تے ملاقاتاں حضرت سلیمان ہو جاندیاں نے۔ حضرت سلیمان حضرت داؤد علیہ السلام تے بیٹے نے، شان انہاں دی بھی بڑی ہے، مقام انہاں دا بھی بڑا ہے۔ حضرت سلیمان کہن لگے نہیں بی بی روندی کیوں ہے؟ انہیں سارا معاملہ حضرت سلیمان دے سامنے رکھ دیتا ہے۔ حضرت سلیمان کہن لگے آؤ میں تہاڈا فیصلہ کرنا۔ دوبارہ عدالت عظمیٰ دے اندر آئے تے حضرت سلیمان اپنے باپ حضرت داؤد علیہ السلام نو کہن لگے ابا جی تساں فیصلہ کیتا ہے، اگر تسی اجازت دو تے میں بھی ذرا اس مقدمے دے اوتے نظر ثانی کر لواں، میں ویکھ لواں کہ انہاں دا مقدمہ کی ہے۔ حضرت داؤد علیہ السلام نے اجازتاں دے دتیاں۔ جناب سلیمان کہن لگے اپنے ایک ملازم نو کہن لگے انہاں دیاں گلاں بعد وچ سناں گا، میں پہلے ایک فیصلہ کر دینا وا، جا او چمڑا لے کے آ جدے اوتے اسی کسے نو لٹا کے تے او دا سر قلم کرنے آ، تے ایک تلوار لے کے آ، او تلوار لے کے آوندا ہے، خنجر لے کے آوندا ہے تے او چمڑا لے کے آوندا ہے جدے اوتے کسے نو سزا دے طور تے قتل کیتا جاندا ہے، انج او چمڑا بچھا دیتا جاندا ہے، بچے نو او دے اوتے لٹا دیتا جاندا ہے۔ تے حضرت سلیمان کہن لگے اے دے پیٹ دے بالکل درمیان دے وچ سینٹر دے وچ تلوار رکھ کے اس بچے نو دو ٹکڑیاں وچ تقسیم کر دے، ادھا اونوں دے دینے آ ادھا اونوں دے دینے آ، فیصلہ آپے ہی ہو جائے گا، کیونکہ پتہ نہیں جھوٹ کیڑا بولدا ہے تے سچ کیڑا بولدا ہے، لہذا فیصلہ یہی کرنا پائے گا کہ اے دے دو ٹکڑے کر کے ادھا اونوں دے دینے آ ادھا اونوں دے دینے آ۔ اگر حضرت سلیمان نے جڑے گل کیتی ہے تے جڑی بچے دی حقیقی ماں سی نا اوے اٹھ کے کھڑی ہو جاندی ہے تے زارو کے تار رون لگ پیندی ہے تے آندی اللہ دے پیغمبر سلیمان جی اے بیٹا تسی اونوں ہی دے دیو، اے میرا کوئی نہیں، اے او دا ہی بیٹا ہے۔ آخر ماں ہے نا تے ماں کیویں برداشت کر سکدی ہے؟ او دوجے نو کادی تکلیف تے ماں نو ہے، تکلیف تے باپ نو ہے۔ اور جس ماں نے محنت مشقت نال بیٹے نو پیدا کیتا اور وہ اپنی اولاد دی تکلیف کیویں برداشت کر سکتی ہے؟ تڑپ کے بولی کہن لگی اللہ دے پیغمبر جی اے بیٹا اے دائی ہے، اے نوئی دے دیو۔ دل وچ سوچن لگ پئی چلو زندہ رہے گا کدے تے میں جا کے اپنے بیٹے دا مکھڑا تک لیا کرانگی، اگر اج قتل کر دیتا جائے گا نہ او دے کم آئے گا نہ میرے کم آئے گا۔ کہن لگی اللہ دے پیغمبر اے بیٹا اے دائی ہے میرا کوئی نہیں، اے نو دے دیو۔ تے دوسری سامنے چپ کر کے کھڑی ہے، حضرت سلیمان دے فیصلہ کرنے وچ آسانی ہو جاندی ہے، فیصلہ کر دینے اے جڑی بہتے بیان کرن والی ہے، بہتیاں گلاں کرن والی ہے، جھوٹی ہے تے اے عورت سچی ہے، بیٹا اے دائے تے بیٹا اینوں دے دیتا جائے۔ فیصلہ کیتا حق سچ دا۔ میرے دوستوں میرے بزرگوں اج بھی اگر ساڈے معاشرے دے اندر حق سچ دے فیصلے ہونے شروع ہو جان، ساڈا معاشرہ امن دا گہوارہ بن جائے۔ اے قانون اے عدالتاں غریباں بندیاں واسطے، اے سارے قانون ماڑیاں واسطے ہی نے۔ کوئی بڑا بندہ اشارہ توڑدا تے کوئی پوچھ گچھ نہیں، ماڑا بندہ اشارہ توڑدا ہے تے چلان کیتا جاندا ہے۔ اور دیکھ لو میں تنقید نہیں کرتا کسے دے اتے، لیکن دل خون تے آنسو روندا ہے جدوں اسی اپنے معاشرے دا حال وینے ہاں۔ انصاف دیکھو کہ جس بندے دی 4-5 لاکھ روپیہ ماہانہ تنخواہ ہے، ماہانہ 4 لاکھ روپیہ سیلری ہے، او دے واسطے پٹرول بھی فری ہے، ٹول پلازا بھی کوئی نہیں، تے جیڑا بتا بیچارہ 700 روپیہ دیہاڑی کماندا ہے او دے واسطے 250 روپے دا لیٹر پٹرول ہے۔
یہ انصاف، یہ عدل ہے۔ یہی وجہ ہے کہ میرے دوستو ساڈے تے سختیاں آ رہی ہیں۔ ایک واقعہ سناواں تیرا میرا ایمان تازہ ہو جائے تے بات ختم کراں۔ سیدنا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دا دور ہے، حکومت امیر المومنین حضرت عمر نے تے مسجد نبوی دے نال دا پلاٹ حضرت عباس دا ہے۔ کون حضرت عباس؟ نبی پاک دے چچا جان۔ انج سمجھو جویں اے مسجد ہے تے اے پلاٹ دی دیوار، مکان دی دیوار حضرت عباس دی ہے۔ اے دے اوتے پرنالا لگا ہے پانی دا، جدو بارش ہوندی ہے پانی ڈگدا ہے تے نمازیاں دے کپڑے چھٹے پیندے نے، کپڑے خراب ہوندے نے۔ حضرت عمر ایک دن قریب دی گزرے، بارش ہوئی سی، پانی ڈگریا، حضرت عمر دے کپڑے خراب ہو گئے۔ فرمایا اس پرنالے نو اکھاڑ دیو، انہوں اتار دیو، یہ نمازیاں دے کپڑے خراب کرتا ہے۔ کپڑا پرنالا اکھاڑ دیتا گیا، لا دیتا گیا۔ حضرت عباس شام نو گھر آئے، دیکھیا پرنالا گرایا پیا ہے۔ حضرت عباس نے پوچھا پرنالا کنے اتاریا؟ دسیا گیا امیر المومنین عمر بن خطاب نے اتاریا۔ اینو کہنے مساوات تے برابری۔ حضرت عباس نے حضرت عمر دے تے مقدمہ کر دیتا، حالانکہ امیر المومنین نے وقت دے حکمران 22.5 لاکھ مربع میل دے حکمران، ایتھے کسے نو ایک ملک دی حکمرانی مل جائے تے وہ فرعون بن جاتا ہے۔ وہ کہتا کیڑی عدالت ہے جیڑی میرے خلاف آواز اٹھا سکے؟ حضرات ذی وقار مقدمہ کر دیتا۔ مقدمہ حضرت ابی بن کعب دی عدالت وچ گیا۔ حضرت ابی بن کعب وقت دے چیف جسٹس نے، مقدمہ پہنچیا، حضرت عمر نو طلب کیتا گیا۔ ہن حضرت عمر وقت دے حکمران نے لین چ کھڑے نے، اے نہیں پروٹوکول دیتا کہ پرا پرا ہو جاؤ۔ حضرت عمر آئے نے، عدالت دا دروازہ کھولیا نہیں گیا، بلکہ حضرت ابی بن کعب فرماندے نے امیر المومنین حضرت عمر نو آکھو اپنی واری دا انتظار کرن، واری آئے گی تے فیصلہ کراں گا۔ ساریاں دے فیصلے کیتے، واری آ گئی، حضرت عمر بن خطاب دی آواز پئی، امیر المومنین اندر گئے۔ حضرت عباس مدعی نے یہ کہہ دیتا کہ انہوں نے میرا پرنالا اکھاڑیا ہے بغیر اجازت تو۔ پوچھا گیا، حضرت امیر المومنین حضرت عمر بن خطاب کٹہرے چ کھڑے نے تے فرمان لگے اے پرنالا نمازیاں دے کپڑے خراب کردا سی، اس واسطے میں نے اتاریا۔ تے حضرت ابی بن کعب نے کوئی فیصلہ نہیں کیتا تے حضرت عباس کچھ کہنا چاہتے نے۔ ابی بن کعب فرماندے نے تسی کی کہنا چاہتے ہو دسو؟ کہن لگے اے پرنالا جیڑا ہے اے دی حقیقت دا تانوں نہیں پتا، اے دی ہسٹری کی ہے، اے دی حقیقت کی ہے۔ حضرت ابی بن کعب فرماندے نے دی ہسٹری بیان کیتی جائے، اس پرنالے دی حقیقی حقیقت ہے۔ تے حضرت عباس فرماندے نے میں مکان بنا رہا سی، نبی پاک علیہ الصلوۃ والسلام میرے قریب آئے، جدوں میں چھت پا لئی نا تے نبی پاک نے اپنے ہتھاں دے نال اے تے پرنالا نصب کر دیتا سی کہ اے پرنالا اے دے وچوں پانی زمین تے گرے گا، یعنی اس پرنالے نو ہاتھ میرے مصطفیٰ دے لگے نے، اور اے پرنالا نبی پاک نے خود اپنے ہاتھاں دے نال ایتھے ہی نصب کیتا سی۔ حضرات ذی وقار جدوں یہ گل حضرت عباس نے کیتی ہے تے حضرت عمر دیاں اکھاں زارو کے تار ڈول پیندیاں نے، معذرت کردے نے۔ حضرات ذی وقار آخر فیصلہ کی ہوندا ہے کہ حضرت عمر ہن اے پرنالا آپ اپنے ہاتھاں دے نال جا کے اوتھے نصب کرن گے۔ اے مساوات برابری ہے، ادھر امیر المومنین نے، ادھر حضرت عباس نے۔ حضرت عباس جاندے نے، مقام دے قریب جاندے نے۔ میرے دوستو میرے بزرگو، امیر المومنین حضرت عمر بن خطاب انج جھک جاندے نے، حضرت عباس امیر المومنین دیاں کندیاں تے چڑھ کے او پرنالا او دی جگہ تے نصب کر دیندے نے۔ اے انصاف تے برابری ہے۔ ایویں دنیا گل کہتے مجبور نہیں کہ اگر کائنات دے اندر ایک عمر ہور آ جاندا
تے پوری دنیا تو کفر دا نامو نشان مٹ جاندہ۔ میرے دوستو سینکڑوں ایسے لوگ نے، سینکڑوں ایسے افراد نے جنہاں نے حضرت عمر دی برابری، مساوات، عدل و حق دے فیصلے ویکھ کے کلمہ پڑھ کے مسلمان بنے تھے۔ حضرت عمر بن خطاب اے فلسطین دے اندر بیت المقدس فتح کرن جا رہے ہیں تے کوئی پروٹوکول تے گاڑیاں نہیں، ایک سواری ہے تے دو سوار نے، حضرت عمر نے تے نال ایک غلام جدا نام اسلم ہے، دو میں جا رہے ہیں تے غلام کہنے لگا تسی بیٹھو سواری تے میں مہار پھڑنا کیونکہ تسی آقا ہو میں غلام۔ حضرت عمر کہنے لگے نہیں، انصاف تے فیصلہ عدل دا کرنا ہے، برابری کرنی ہے، تھوڑا جا صبر تو کرے گا تھوڑا جا میں کراں گا، کدے تو سواری تے بیٹھے گا مہار میں پھڑاں گا، کدے میں سواری تے بیٹھاں گا تو مہار پھڑنی ہے۔ چل دیاں سفر ہو رہا ہے، چل دیاں فلسطین آ جانا ہے، بیت المقدس سامنے نظر آ رہا ہے تے حضرت عمر دی واری آ جاندی ہے مہار پھڑن دی، یعنی سفر ختم ہو گیا، منزل بالکل قریب آ گئی تے ادھروں واری حضرت عمر دی مہار پھڑن دی آ گئی۔ غلام انج کر کے ہاتھ جوڑ کے کھڑا ہو جاندا ہے تسی امیر المومنین ہو، میں تے غلام ہاں، میں مہار پھڑنا تسی سواری تے سوار ہو جاؤ تاکہ کم از کم لوگاں نوں اے تے پتہ لگے جڑا سواری تے بیٹھا ہے او امیر المومنین ہے، او وقت دا حکمران ہے تے جنے مہار پھڑی ہے او غلام تے نوکر ہے۔ حضرت عمر فرماندے نے اے کیویں ہو سکدا ہے، جدوں واری تیری آ گئی ہے تے تیرے حق تے میں ڈاکا کیویں مار سکنا۔ حضرت عمر بن خطاب نے مہار پھڑ لئیے تے ادھروں بیت المقدس آ جاندا ہے، عیسائی انج کر کے سامنے کھڑے نے تے کہن لگے انہاں دے وچوں امیر المومنین حکمران کیڑا ہے تے غلام کیڑا ہے؟ اشارہ کیتا جاندا ہے اے جدے کپڑیاں نوں 14 ٹاکیاں لگیاں نے، 14 پابند لگے نے تے جنے مہار پھڑی ہے اے امیر المومنین ہے۔ حضرات ذی وقار اے کہن لگے کنج دا حکمران ہے کہ جنے مہار پھڑی ہے تے کوئی پروٹوکول نہیں تے ادھروں انہاں دا ایک عالم آ جاندا ہے کہن لگا میں اپنیاں کتاباں دے اندر پڑھیا ہے تے میں جس عمر دے تذکرے اپنیاں کتاباں اندر پڑھے نے جدے بارے لکھیا ہے کہ او آ کے بیت المقدس نو فتح کرے گا، جیڑیاں نشانیاں میں تورات وچ پڑھیاں نے، جیڑیاں نشانیاں میں انجیل وچ پڑھیاں نے، او ساریاں نشانیاں حضرت عمر وچ پوریاں ہو رہیاں نے۔ اے امیر المومنین تے جاؤ بیت المقدس نو خالی کر دیو تے اے دا حکمران حضرت عمر نو بنا دیو۔ اس واسطے میرے دوستو میرے بزرگو ساڈے وچ برابری آ جائے، مساوات آ جائے، حق سچ دے فیصلے آ جان، انصاف آ جائے تے انشاءاللہ ساڈا معاشرہ درست ہو سکدا ہے۔ پنڈاں دے اندر شہراں دے اندر کسے بھی بندے نے اگر کوئی کونسلر ہے، لمبردار ہے، گھر دا سربراہ ہے، مسجد دا سربراہ، کسے بھی اللہ نے ایرے تے ذمہ داری پائی ہے، انہوں چاہیے کہ حق سچ دا فیصلہ کرے۔ حق سچ دا فیصلہ کرنے والا بندہ قیامت دے دن اللہ دے عرش دے قریب نور دے ممبراں دے اتے بیٹھا ہوئے گا اور اللہ تعالیٰ اس بندے نو اپنے عرش دا سایہ عطا فرمائے گا۔ اللہ دا قرآن کہہ رہا ہے ان اللہ یأمرکم بالعدل والاحسان، لوگو اللہ دا حکم منو، حق سچ دے فیصلے کرنے والے بن جاؤ تے نیکی کرنے والے بن جاؤ۔ اللہ کو دعا ہے کہ اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا